الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک وصحابک یا حبیب اللہ روضہ نبی پاک دا نورانی لاٹا ماردا روضہ نبی پاک دا نورانی لاٹا ماردا روضہ نبی پاک دا نورانی لاٹا کم اوتھے بن جاندا ہر گناہگار دا کم اوتھے بن جاندا ہر گناہگار دا روضہ نبی پاک دا نورانی لاٹا کلام مشکل نہیں مختصر حاضری عصر کی نماز کا ٹائم ہونا ہے اسی تے بڑے دیر دے خواہش مند سی کہ تھانوں دل کھول کے بیان سنائیے لیکن ٹائم کے مطابق ٹائم کے پیش نظر انشاءاللہ تعالی سلسلہ چلے گا محبت نال بولنا ہے روضہ نبی پاک دا نورانی لاٹا اللہ سارے نبی پاک دے روضے تے لے جائے پھر نگاہ اٹھا کے گنبد خضرا دیکھیا جائے کہ پھر آگے دسیا جائے کہ مصطفیٰ دا روضہ دیکھیے کہ دل نو ٹھنڈ پہندی ہے کہ نہیں محبت نال بولیے روضہ نبی پاک دا نورانی لاٹا ماردا روضہ نبی پاک دا نورانی لاٹا کم اوتھے بن جاندا ہر گناہگار دا کم اوتھے بن جاندا ہر گناہگار گھیرا جدوں پاندیاں نے دکھاں تے ہنیریاں گھیرا جدوں پاندیاں نے دکھاں تے ہنیریاں واسطہ تو پایا کر غار والے یار دا واسطہ تو پایا کر غار والے یار دا روضہ نبی پاک دا نورانی لاٹا ماردا روضہ نبی پاک دا نورانی لاٹا روضہ نبی پاک دا نورانی لاٹا ہاں محبت نال بولو روضہ نبی پاک دا نورانی لاٹا ماردا روضہ نبی پاک دا میں ہاں دیوانہ تے مستانہ نبی پاک دا میں ہاں دیوانہ تے مستانہ نبی پاک دا خوف کانوں رکھا میں دوزخ دی نار دا خوف کانوں رکھا میں دوزخ دی نار دا روضہ نبی پاک دا نورانی لاٹا روضہ نبی پاک دا نورانی لاٹا بڑا پیارا شعر ہے توجہ کرنا اللہ کی سو کسے بھی میدان نہیں ہو ہاردا اللہ کی سو کسے بھی میدان نہیں ہو ہاردا اللہ کی سو کسے بھی میدان نہیں ہو ہاردا جندے حق
شیر اس کلام دا دعائیہ شیر ہے. شاعر نے درے مصطفیٰ دے بین والے دی گل کی ہے. محفل میلاد مصطفیٰ دے اندر جڑا آ جائے نا وہ بھی درے مصطفیٰ دی آیا ہوا. اللہ تعالیٰ دی حمد و ثنا درود لامحدود نبی مکرم شفیع معظم آقا انعامدار مدنی تاجدار احمد مختار محبوب رب پروردگار احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی بارگاہ دن پیش کرنے تو بعد نہایت ہی